ویلکم بیک ناظرین اساں گفتگو کے دن پیار سے ہی وقت ملک دی مجموعی سیاسی صورتحال تے اور موجدین صاحب کل ایک اہم خبر بھی ہے یعنی کہ ویڈیو چھکل چھئی ناظرین میں بریک تو پہلے تھوڑے نال وعدہ کیتا ہے میں تو کو ایک ویڈیو کلپس دکھے چھو آو تو کو میں دکھاؤں ویڈیو کلپس تساں ای پروگرام دے وچ ہک جتو ایڈے دے وے تو کو اج میں دو جتو اکٹھے بھی کھیسن بلکہ تساں ایویں بھی آکھ سکدے ہو سیاستدان دا ایک چڑیا گھر میں تگو دکھاونا چاہنا اون دے وچ دیکھو کیا کیا ہے تمہید ہوندی ہے تمہید دیا جداو جگ مگ جگ مگ دیا جداو جگ مگ جگ مگ دیا جدا وا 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 دیا جدا اے لالا جی دیکھو دو جتو یہ ایک ساتھ دو سیاستدان تو سا کٹے دے دے پیو اے دیکھو ذرا اے ایک درخت ہے اے جنگل دے اوتے اے ان درخت دے تلے دو دو آتی کھڑے دو سیاستدان اے دیکھو جمبے دا کھڑے اے درخت کو سمجھو تسا کہ عوام ہے ان کو جمبے دا کھڑے اتے دیکھو اتے دیکھو اے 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 سیاستدان دے بال بچے اتے ٹنگے اے اتو پھل ڈٹھے اے کھاندے پین اے دیکھو یعنی کسان دا مال جڑا وہ بنائی بیٹھن جڑا محنت نال لوک کمیندن وہ تواڈے سامنے اے وفاقی سیاستدان ہیں وڈے اے دیکھ آئے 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 سونا آئے سونا آئے یہ دیکھو اے سندھی سیاستدان پیر لمبے گردن لمبی آہا آئے اے کو دیکھو اے بلوچی اے آہا اے دیکھو آئے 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 اے پہاڑی اے ٹن او دیکھ اے کو دیکھ اے وفاقی سیاستدان ہے ڈھاندا پیے وال بھی کھاندا پیے اے دے آئے کلا بازی اوئے اے آئے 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 اے دیکھو اے دیکھو آئے اے دیکھ اے آئے دیکھ قدم لڑکھڑا گئے استعفا نہیں دیا اے دیکھ آئے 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 دے دے پے بھائی جی اے دیکھو اے دیکھو ایک کیڑا سیاستدان وفاقی رجدا کہ نہیں وڈا ڈڈ ایدا مطلب قومی خزانے کو ہی طریقے نال کھندن ولا ولا کھندن حضور میں تو کو کیا دساں میں کو ول وہ گال کھیلاندی ہے جیرے ویلے میرے سامنے کوئی بندہ کوئی انٹلیکچوئل گل کرن دی کوشش کرے نا جی اپنے آپ کو سیاں بنتے تے جی میں کو بڑا پتہ ہے جی ای ملک دی باغ دوڑ جڑے سنبھالی بیٹھے وہ ان کو ثابت کریں دے جی کہ ضیاء الحق صاحب جی ای ملک کو بنایا وہ ایویں کیتے ایویں سنبھالے ول جمہوری حکومت آ گئی ول اون سیاستدان ول ایویں ول مشرف صاحب ول اون دی ول اے ہن جویں زرداری صاحب آ گئے باقی ساریاں پارٹیاں آیا بیٹھی ہیں آپس وچ بڑا پیار محبت ہے پارلیمنٹ وچ بہ کے ای ملک واسطے بہو میں کو بہو کھیلاں دی کھیلاں کیڑی گل ہے لالا کدی تھیٹر ڈرامہ وے دے وے بیٹھے کھیلاں دی آندی ہے ول وہ گل او تھیٹر ڈرامہ لالا اے کیا مطلب تھوڑا اے تھیٹر دے اداکار ہیں کون اے آپس وچ سارے رلے ہوندے میری گل سنو قومی ہیروز ہیں ساڈے ملک دی ترقی کرنے پین باہر کرتا گھن کے آدھے نظام چلنے بھی تو سکتے ہو عجیب گال کرنے سا بہت اچھے یعنی قومی زیرو کو تو آدھا پی ہے قومی ہیرو ہیرو دا مطلب سمجھتے ہیں اے دسو نہیں ہے یہ ہیرو ہیرو کس طرح نہ ہوندے دسو ہیرو دسو کون دے سونے وال بو دے سونے ہوندے میرے لکار ایویں ہاں بالکل تو کو میں آکھ سکنا کہ تو قومی ہیرو ہی ہوئے بالکل کیونکہ سونے وال سونا چہرہ کن ایویں ہیں سونا کوٹ پینٹ ٹائی ہیں ان کو آدھن بھی قومی ہیرو انہاں دے تسی کن دیکھو عوام دے کن ایویں انہاں دے کم کن ایویں پبلک دیاں گلاں ایویں انہاں دیاں ایویں وال انہاں دے سر تے ہے کہ نہیں ہیں جی قدم انہاں دے لڑکھڑاں دے بجھارتا بدھویں نہیں ہر ویلے بجھارتا میری گال سنو تو رہی نے گالی نے کیا فائدہ لوگوں کو کوئی فائدہ ہے میری عوام این گال کو سمجھ دی ہے میری عوام دے ذہن دے اندر سینے دے اندر جیڑیاں گالیں ہیں نا